السلام علیکم جی، یا علی علیہ السلام مدد جی. اللہ حسین پاک علیہ السلام. میاں اوراں دی خواہش سی کہ اسیں اپنے جڑے سیکٹری صاحبان نے مولا دے ایتھے ممبر اتنے کھلوتے نے، انہاں نوں کربلا لے جائیے. تو میں دوواں نوں انشاءاللہ وعدہ کر کے پہ جانا وا اشور کربلا اتنے کرن دے جی، مولا حسین دے رنگ آدھے سال. تو جنہیں ساڈے ضلع دے پانچ چھ ٹڈے آتے ہیں، انہوں پنجاں چھیاں دے اتنے اٹھارہ جے ٹھڑے دن ہر ایک ٹڈے اتنے اِسی ایک ایک زواراں دی قرآن دازی کران دے. تو اتنے پھر جڑے جڑے انہوں دا مقدرہ چ لکھیا ہوا جی سائیں لے جا. اے ویکھو نا، اے ہوندا ہے بہن بھراواں دے خصوصیت، یہ دا نام ہوندا ہے میاں انصر عباس دا بیٹا ہے. چبے پھلر ون سرکار مظلوم کربلا خون دا پرسا دے کے، اور ہمیشہ تو میاں صاحب مسلسل ساڑے کو تشریف لے آندے ہے. آج دے ذکر دا صدقہ، آج دی بڑھ دی ڈیگر صدقہ، میاں اعظم عباس دی مالک زندگی دراز فرمائے، انہاں دے مرحوم والد دے مالک درجات بلند فرمائے. تو اب آپ کے سامنے اعلان